واہ واہ ہے اللہ بادشاہ ہے کاگلاں دی بیڑی ہے مکوڑا ملا ہے لوگ پہ چڑھدن تے ساڈی بھی صلاح ہے کیڑی سیج تے ستی پئیے اٹھ سراں دی دتی پئیے وت وچوں دی پیٹیندی پئیے جو سراں دی جھکی پئیے تے کیڑی ٹوری سیل تے کر کے لمبڑے ہاتمیاں نالوں شودا ہاتھی لنگا دب کے مارو سلتمیاں تے ہاتھی دل وچ آکھیا اتھوں نہ لنگسا مت وتمیاں چالی شاہ اتھوں بچوا تے لہان وڈے ساں بتمیاں آ کوئی ہاتھیا ہن تک بڑیاں بھونگا لتاڑیاں نہیں اج جوان دتی ہے متمیاں تے مارکا گل نال گلے پل نال پھلے کاشما پریے دیاں دی چوکیے خالی ہو ہوا ہے اللہ ودا باد شاہ ہے لنگی کاونی پچھو لنگا کان چھک گلیلا ماریا راوی تے چنہا تے بیر کو مارا لاکڑا تے کر کر پون روان تے توتے دا بننا چوکنا تے کان دی بنی باں ہیڑاں بیڑاں گیر گویڑاں دی آکھو تا کسے دا منڈ چھیڑاں آکھو مارکا جی جیو جی نال دشمن مرے ڈڑ دی پیڑ نال جے اوے نہ مرن تے مرن ساوی ہری نال پلے رزق نہ بدن ہرگز پکھی تے درویش جنہاں کو تقوی رب تے انہاں کو رزق ہمیش مارکا ہکائی بادشاہ تا اللہ پاک آپ او ہک ٹوٹے زمین دا بادشاہ جننا سلطان سکندر سونے دے سنگالا سونے دے سنگالا ایکو تاج ہیں جو ایک تاج بنایا اون تے دو سونے دے مارکائی میں سنگ لگے ہوئے ہیں مسلمان بادشاہ حافظ قرآن قاری قرآن بڑا زبردست قسم دا انسان ایک معاملات دے وچ نا کہ نجومی رکھے ہوئے ہیں نجومیاں کول کرائندا حساب تو وات اگو تے ٹردا ایک ریاڑے نجومیاں کیتا حساب انہاں کے بادشاہ سلامت اگلے 7 سال زندگی دے تیدا کال چلنے بادشاہ کہہ کا مارا انہاں کے تساں بھی بادشاہ ہو کہ میں اپنے گھوڑا دیاں اگاڑیاں پچھاڑیاں ویچاں چاہ تا وال بھی میرے 7 سال زندگی دے گزر ویسن میں گھوڑا دے زیور ویچاں چاہ واتی 7 سال میرے گزر ویسن باقی میرا رزق مال منی مویشی کدے ویسن سونا چاندی ہیرے جواہرات انہاں کے بادشاہ سلامت پالیا کھیندی پئیے سادہ حساب کتابی میں کہندے آجے تو سمجھو این بے نجومی سادگی دے انہاں حساب کیتا انہاں بھی بادشاہ کیوں آکھا بھی تیرے اگلے 7 سال کالے چن مصیبت جن تکلیف چن بادشاہ انہوں کو ٹور چھوڑا دل ہے جاگزی انہاں کے ودن نجومی بنے یہ ویلے اللہ پاک میں کوئی ایڈا رزق دیتا ہے نہ میرے کول گمی مک دین نہ میرے کول منجی مک دین نہ میرے کول بکریاں مک دین ایک کیویں تھی سکتا ہے مارکا دھمی میلے دا ٹائم آئی جڑے ویلے وڈا آلا مارا سی تھوڑی دیر گزریے نوکراں کو آکا سی بچلو تالاب تے دھامن واسطے مارکا بادشاہ دھامن آئے ہن ایویں تالاب تے آئے دے دے تے ہک پکھویں سونے دے پارے سی پراں دے وچ ہیرے جواہرات ٹکے ہوئے این اپنے نوکراں کو آکھے کہ ایو جیا پکھڑوں کوئی بیا ڈٹھوے انہاں کہ نہیں بادشاہ سلامت ایو جیا پکھڑوں کوئی نہیں انہاں کہ یار ساڈے این چڑیا گھر دے وچ جیڑا اساں بنائے ہوئے اون دے وچ اگر اے پکھو رکھوں تے کیدا سونا لگ سی دنیا دے بادشاہ آسن آ کے کو دیکھسن بہت چاسا سی انہاں کہ اچھا بادشاہ سلامت ایک نہ پینے ہیں بادشاہ کو دھامن بھول گیا بادشاہ ہن پکھو کو نپن واسطے ٹور پیا نوکر جا کر ونجن تا پکھو بھرکاری مارے تے اگا ونج باوے جے بادشاہ اگا ونجے تا پکھوں بیر آوے مارکا بادشاہ ٹور پیا پچھو لگ پیا سفر کر گیا ڈھیر سارا اگوں پکھی کو یہ ویلے نپن لگا نا تے بادشاہ جو ایویں پکھی کو ہاتھ پاتا پکھی کو چیندا ہویا تے اڑ پیا پکھی نہ ہئی کوئی تقدیر دا واللہ ہئی سلطان سکندر غزنی دا بادشاہ سونے دا سنگھالے کو اون دور دراز جنگل بیابان اچ ونج لہایا حالیں اویں دیہاڑ دی میں سمجھو دوپہر تھئی آئی جو بادشاہ دا وقت ختم تھی گیا بخت ختم تھی گیا نوکر ختم تھی گئے چاکر ختم تھی گئے
کھانے ختم تھی گئے، کائی لباس بھی کوئی نہیں، ایویں بادشاہ مایوس، پتہ بادشاہ کو بھی لگ گئے جب اللہ پاک دے امتحان وچ مبتلا تھی گیا۔ سلطان سکندر ٹر پیا، ہن بھئی کو وسوں گولا کوئی بندہ گولا ویندا وگدا، نہ جنگل مکے نہ وسوں آوے۔ اخیر رات تھی گئی، ایک درخت دے سائے تلے سم پیا، ستا کیا ستا، رات کو نیندر تا بادشاہ شدے کو آئی کو نہ، کیونکہ شاہی محلہ سمن دا آدھی ہا، شاہی بستران تا سمن دا آدھی ہا۔ سویرے دین تھیا، این روح کتاب یار کہیں ایک سائڈ تے ٹرداں، اللہ کرے سی کوئی پانی کوئی کھانا کہیں نہ کہیں لاپو سی، کوئی وسوں لاپو سی۔ مارکا اے میں آندہ پہ جنگل دے وچ دور تو دی نگاہ پئی کہ ایک ٹیٹک دی والے اندھو تے ایک ٹیٹک لگا پئی۔ مارکا جڑے ویلے ٹیٹک کول پہنچا، این ٹیٹک کو چاہ کے نا این اپنے جھولے چکتا پیا دھوپ تے بڑکا، وہاں کے ہوئے نہیں تا اگو ویساں اللہ باویں کوئی پانی مل ویسی ایکو ٹھرے ساں ٹھڈا کرے ساں واتی کو کھاساں، کیونکہ بادشاہ دے اپنے مزاج ہوتا این جھولے چگتا ہندوانا تے ٹور پیا اگو تے اگوں دے دے تا بندے ڈھے سارن تے بدن انہیں نہ کل پوچھے بھی تین کوئی بندہ ڈٹھائی، یہاں کہ جی میں تے کوئی انسان نہیں ڈٹھا تھوڑے علاوہ، وہاں کہے تے رولا کیا ہے، وہاں کہ بادشاہ تھی کہ سارا قتل قاتل ادا ظالم آئی جو سر کب کے نال گن گے، او ہو وہاں کہ یار تو وڈی زیادتی تھی ہے، تو وہاں کہ تو کی چاہیے ودائیں، وہاں کہ اے ٹیٹو کے مار کا جیلے انہاں تلاشی کی دی تا ٹیٹو کنائی انہاں دے بادشاہ دا سر آئی، جیلے ویلے اللہ پاک کہیں کوئی امتحان اچ مبتلا کریں دے توبہ کیتی کرو ہر بار اللہ کو لوں کہ کدیں تکبرانہ جملے نہ منہ چوں نکل ونجن۔ مارکا انہاں کو نپا اریسٹ کر کے گرفتار کر کے گھنے اپنے بادشاہ دی نگری دے وچ، انہاں کے بادشاہ سلامت، اے تھوڑے پیو دا قاتل، اے تھوڑے پیو دا سرے۔ بادشاہ نے آکھے ایک آج رات کو جیل ٹھک دیو، کال دیں کچاری لگ سی دیں فیصلہ کرے سو۔ سویرے دیں تھی گیا مارکا وزیر مشیر نوکر چاکر کٹھے تھی گئے، کہیں آکھے ایک پھال آ دیو، کہیں آکھے اندہ سر قلم کر گنو۔ ایک بندے نے مشورہ دیتا ہے کیونکہ بادشاہ سلامت ایندے ڈوہاں باہیں کٹو چا، ایندیاں ڈوہیں لتیں گونا دے بیٹھا کٹو چا، ایکو کہیں اروڑی تے سٹ گتو، اے سسک کے مرسی تے تھوڑے روح کو سکون پہنچ تھوڑے دل کو سکون آسی، تھوڑے والد صاحب بھی روح خوش تھی سی۔ بادشاہ کو صلاح پسند آگئی، گونا تو بیٹھا لتا کپا سٹوس تے ارکاں تو بیٹھا باں کپا سٹوس۔ مارکا ایکوں ایک اروڑی تے سٹ ہے، سارا دین ساری رات بیٹھا رہیا، اگلے آڑے سویرے سویرے نا اون علاقے دا ایک تیلی آئی جڑا تیل کٹدا نا، او اپنے گاڑے دوتے ویندا پیا، یعنی سنڈا جتی ودا اپنے ریڑے دوتے، این آواز کی تھی کہ یار گال سن، میں بندہ میں اللہ دی مخلوق ہاں، مہربانی کر میں کچھ چاہیے ون تے میں تیرے بوں کام آساں۔ خیر اللہ پاک نے تیلی دے دل دے وچ ایندی محبت پا دیتی، اوہیں کو چاہ کے گدھے تے بلایا، اپنے گھر گنایا، حکیم کو سڈوس، ایندہ علاج معالجہ کرایوس، ایندے زخم چھٹ گئے۔ مارکا اون ایندے ٹونڈ نال چ بننے چھمکی تے ایک آکے تو سارا دی میرا سنڈا ٹور تے یہ تیل کٹے۔ دیارے گزردے پین مارکا جیڑے ویلے قاضی تے باوے نا تے ایک قرآن مجید پڑھے تے بدی سر نال پڑھے، ایڈی درد بھری سر نال پڑھے۔ بادشاہ جائیں کو سزا دیتی آئی، اون دی بھین محل دی چھت تے ایندہ قرآن مجید سر دی آئی۔ قرآن مجید دی ایڈی کوئی سونی آواز آسی، ایڈی سونی تلاوت کریں ہا، اللہ پاک نے اون بادشاہ دی بھین دے دل وچ این لولے لنگڑے دی محبت پا لیتی ہے۔ قدرت دا کرنا دیکھ سو مارکا اے رات کو ریلی تلاوت کرے، او محل دی چھت تے سنے تے رشک کرے کہ کاش کریں یہ میرا گھر والا ہوندا، اے میں قرآن پڑھدا رہا تے میں کو سن دی رہا۔ مارکا قرآن دی محبت اجر کیا دے سی، دیکھو کہ قرآن کتنا ضروری ہے۔ مارکا ایک جاڑے بادشاہ کو نوکران چاکرا کا کہ بادشاہ سلامت ہوں تساں شادی کرو چاہ،
وہ آ کے میں ہاں چھوٹا میری بھیڑ ہے وڈی پہلے میں بھیڑ دی شادی کرے سا ود میں اپنی شادی کرے سا انہاں آ کے سی بھیڑ دی شادی کرو جیلے ویلے ماں کو آکا کہ میری بھیڑ کو آ کون سا تک پرنے ہیں وہ آ کے گال سنو پہلی گال تو ہے میں پرنی دی نا اگر تسا میں کو مجبور کریں دے وے تو میں کو پرنے دے وے تو وقت ہی شرط ہے کہ میں اکھیں ڈٹھا وار پرنی سا این معاشرے دے وچ اکھیں ڈٹھا وار جیڑا ہائی وہ بڑا معیوب سمجھا ویندا ہا بڑا عیب سمجھا ویندا ہا خیر بادشاہ آکھا بھی ٹھیک ہے تیری یہ شرط ہے تو میں کو قبول ہے لکھت پڑھت بھیڑ برا دی تھی گئی اعلان تھی گیا 12 کو دی شاہی ہوندی آئی مختلف شاہیاں دی بیچ میں فلانی تاریخ کو جمعے والے دیہاڑے تساں آمنے جوانی آویں یکے گبرو آویں تے بادشاہ دی جڑی دھی ہے نا اون اکھیں ڈٹھا ور پر نچنے جے کو بادشاہ دی دھی پسند چا کیتا او کو ادھی بادشاہی بھی مل سی تے اون دے نال شادی کرے سی مار کا مخلوق جڑ گئیاں کوئی صابن پیا لیندے تے کوئی جناب اعلی کریمہ پیا لیندے تے کوئی پاؤڈر پیا لیندے مار کا ایویں بل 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 تھی گئی ہر پاسوں تے او دیہاڑ آ گئی جیڑے دیہاڑے باج شہزادی نے اپنا ور پسند کرنا ہا مارکا او جڑا لولا نا اون دا جڑا نیک آئی او بھی جڑا نا ویندا پیا این شغل تے اون اپنے نیک کو آکھے اون کے خیر آوی میں کو بھی نال کی دی ون چلو میں بھی دنیا دی رونقاں دیکھا ساں اون کے اچھا جل اون کو گاڑے تے لدا اون کے میں کو اونچی جا تے بلا چا میں آن دا محتاج لنگڑا محتاج اے نہ ہوئے کہ کوئی میں کو لتاڑی ونجے اون کچھ جات بلا لیتا مارکا باش شہزادی محل دی چھت آ گئی ہر پاسوں ناراں دی گونج حکلاں حملاں سونے سوڈے زلفاں لے کوئی سونے دے مڑکے ٹکی ودا داڑھی وچ کوئی والاں سونے دے مڑکے ٹکی ودا بے باش شہزادی متا میری دولت تے مر ونجے باش شہزادی نے ایک لوٹا پانی دا دتا اپنی بانی کو وہاں کہ او دیکھ جن اچھی جاد ہوتے ایک بیٹھے لنگڑا وہاں کہ جیا بیٹھے وہاں کہ وان کے لوٹا ہوں دے تے ویٹا جیڑے ویلے بانی لوٹا وان کے ویٹا تا حل مچ گئی انہاں کہ جی نکرانی بھول گئی ہے جی نکرانی بھول گئی ہے نکرانی کو پوچھو نے وہاں کہ میں نہ بھولی بعد شہزادی دا حکم میں ہاں مارکا ایویں اگلے دیاڑے وقت دوجی دفعہ پانی سٹا وقت ہوئے لولے لنگڑے تھے تیجی دفعہ لوٹا سٹا تو واتی لولے لنگڑے تھے اخیر بادشاہ آپ آیا آن کرانگی آکا وہاں کے بادشاہ ذاتی تک پتہ ہے یہ لولا لنگڑا کون ہے وہاں کے جیا میں کو پتہ ہے یہ میرے باپ دا قاتل ہے وہاں کے واتی اندر تو شادی کرے نہیں وہاں کے میری گال سن میں ہی کو نہ جان دی نہ میں کو ڈٹھا ہے نہ میں کو ملیاں میں کو عشق ان دی تلاوت قرآن مجید نال یہ تلاوت کریں راسی میں سن دی راساں بس میں کو یو قبول ہے بادشاہ کہے کہ ایک شرط ہوتے کہ تین کیتی ہے اپنے پیو دے قاتل نال نرمی تے اون نال کریں دی پہن نکاح میں تیرا عقد کر لینا ادھی دولت تک ونڈ لینا تے کو میں اپنی شاہی بدر کر دینا تو ونج کہیں بے ملک تے ونج واس وہاں کہ میں قبول ہے مارکا نکاح تھی گیا ادھی دولت چویچ گئی نوکراں کو صدا بادشاہ کہے ادھے بندے ڈولی چاہو ادھے این لولے لنگڑے کو چاہو دور میرے علاقے تو میری یعنی ریت تو بہر میری حدود تو بہر وان کے کہیں جنگل بیابان جنہوں کو ساٹھو ادھائیں آپ میں ساری زندگی گزار لے سنے مارکا نوکراں چاہ کے ٹور پہ ویندے وگدے اگو ونجن تا ایک جنگل بیابانے اندے نال ایک دریا واندا پہ دریا دی پرلی کندی دوتے ایک شاہیے بادشاہ دے محلل این نوکراں کو آکھے کہ ساکو دریا دی اور لکھنی دلاؤ چا چلو اساں جڑے نا اتھائیں زندگی دے جڑے دی ہن وہ گزار گنسوں مارکا انہاں لہا دیتا جڑے میرے نوکراں لہایا تے این آواز ماری بادشاہ شہزادی کیونکہ بادشاہ شہزادی ڈولی چپے رہا سارے لگے گئے نہیں نوکر چاکر چھوڑ گئے نہیں ایمیں کر پانی بھر دریا چوں میں کو وضو کروا آپ بھی وضو کر
تے سجدے دے وچ ہے تو اللہ کو معافی منگ میں اللہ کو معافی منگنا نہ میں تیرے پیو دا قتل کیتا ہے نہ میں کوئی بیا جرم کیتا ہے میں کیتا ہی صرف تکبر اللہ پاک کو پسند کوئی نہیں آیا تو میں ہی توبہ کرے نا تو بھی دلو بجانو توبہ کر اللہ سارے دوہاں دی دعا قبول کر گنسی اور میرا امتحان ختم تھی ویسی مار کا انہاں وضو کیتا سجدے دے جٹھا بادشاہ نے چیخا مار کے رونا وہاں کہ ستار الایوب اللہ تیری ذات جان دی ہے کہ میں آج دن تک کوئی چیڑی دا بچے نہیں مارا یہ تو بادشاہ انسان کو میں کی میں مار سکتا بادشاہ اللہ تو جان دیں یہ جا ٹیٹو کائی یہ بادشاہ دا سر بن گئے میں سر نہیں مارا میں سر کو نہیں کتا کپا اللہ پاک کو ایندی آجزی پسند آ گئی مارکا اڈو 7 سال پورے تھی گئے سجدے جو سر چاوے دیکھے تا ہاتھی سلامتن لتیں سلامتن پیری سلامتن ماشاءاللہ دنال اون باش ازادی پوچھا راز کیا ہے اون باش ازادی کو پورا راز دسا اون آکے پریشان نہ تھی دھن دولت سارے قربوں ہوئے اے وچینے ہیں اتھائیں اپنا محل بنانے ہیں اے زمین گندے ہیں اپنی نوی ریت بنانے ہیں مارکا نوی ریت بن گئی بادشاہ دی تے ہر پاسوں یعنی جڑا جتھا مزدوری 500 آئی تے این اتنا 1000 دیتی یہ اگر 100 آئی تے 200 دیتی بدیاں دے وچ محل ترمیم تھی گیا ایک دیاڑے جڑا وہ پرانا بادشاہ ہے نا انہاں جڑا صالحہ او اپنے دوستاں کو نال لا کے شکار تے آوے دے دے تے کیا دے دے جنگلے بیابانے ایک نواں بادشاہ ہے جینا محل بن گئے ان نوکراں کو آکے ونجو پتہ کرو اے بادشاہ کون ہے کتھو دا وسط ہے کدن دا ہے او گئن انہاں آگے بادشاہ کو اطلاع دیتی ہے کہ بادشاہ سلامت او تو کو چاہ پانی دی 7 بیٹھک رہندے آؤ تو انہی چاہ پانی قبول کرو مارکا بادشاہ آ گیا آ کے بہ گیا تے اون دیکھے تو وہ بندہ وہ منہ وہ متھا اون نوکر کو آکے یار یہ تو وہ بندہ ہے جنہیں ہاتھ پیر کپایا سے وزیرہ مشیر آکے وہ کہ بادشاہ تو بادشاہ ہیں تے کچھ آکھ نہیں سکتے اونیاں لت نہیں کونن باہیں کونن اے او نہیں تو سب بھول دے پہوے خیری چاہ پانی کی تا جڑے ویلے ٹورن لگا نا اوہی کو آکے وہ کہ گال سن تیری طبیعت میں کو پسند آ گئی ہے تو مہربانی کر تے اپنی ریت کو نال گینا تے آلیت کو نال گینا تے سارے قرآن کے ٹکر کھا بادشاہ اپنی ریت کو اپنی تمتی کو گن کے اپنے بنویے کو ٹکر کھا منایا ریت نے ٹکر کھا دا بادشاہ کو حکم دیتا وہاں کے بادشاہ سلامت تو جڑے نا ٹکر سارے گھر کھا بادشاہ تے بادشاہ دا خاندان مارکا اندر بڑھ گئے حویلی دے وچ ہن جڑے لے بادشاہ حویلی چاہے نا دے دے تے کیا دے دے برتن اوے جڑے اوندے گھر ہن کلی نہیں اوے جڑیاں اوندے گھر ہن مارکا جڑے ویلے تریمت جڑی بیٹھ جائی نا او جائی جو جیا بادشاہ دا خاندان ہا بادشاہ بڑا پریشان تھیا بادشاہ بڑا پریشان تھیا بڑا مونجا تھیا خیر وقت آئی گزردا رہیا ٹکر بادشاہ کھا گدا جیلے ویلے روٹی کھا گدا نا تے اون تریمت نال الوایا جیلے او الوائی تو او اوے الوانی دی اون دی بھین دی آواز آئی اون دے کول پوچھا بے کیا راز ہے اون آ کے راز دسے سی آ بڑویا اون دے کول وان کے پوچھ او تے کو باہروں کھڑا ہوا کہ اپنی پوری ریت کٹھی کر اون جناب اپنی پوری ریت کٹھی کی تھی سلطان سکندر سونے دے سنگھاں والا بادشاہ تخت آن بیٹھا اون کو خطاب کیتا کہ جے کو کل تساں سزا دیتی ہے جے باہاں کپیاں آوے لتاں کپیاں آوے میں وہ سلطان سکندر غزنی دا بادشاہ ہاں میں کوئی قاتل نامی میں صرف تکبر کیتا ہاں اون تکبر دی اللہ پاک نے میں کو سزا دیتی آئی اے پوری کہانی کر سنائے اس تے اون ویلے ساری ریت نے معافی منگی بادشاہ نے بھی معافی منگی اون آکے معافی نہ منگ اے تخت اے دن اے دولت ہر شے چاگن اساں پیونے اپنے دیس سلطان سکندر سونے دے سنگھالا بادشاہ اتھو اپنی زال کو نال لیندا ہویا اپنے وطن تے وال آیا
मारका पुराने नौकर चाकर तख्त बख्त शाही उथा बह करांगी हंडा बैठे ओ उथा करेंदा बैठे इंजॉय असा गति बैठे हैं सुल्तान सिकंदर सोने दे सिंघा वाले बादशाह का किस्सा किस्सा गया झर को असा बैठे घर को शुक्रिया।